الرحيم والعاقبة والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام. عزیزان گرامی قدر، ماشاءاللہ ساڈے بچیاں نے بڑی خوبصورت محفل پاک سجائی ہے. اللہ تعالیٰ انہوں برکت و خیر نصیب. اور اس دے والد اور والدہ نو اللہ پاک تندرستی، صحت، نیک ارادے سب آن والے دے اللہ پورے فرما. میرے بچوں، میرے عزیزوں، اللہ قرآن پاک وچ ارشاد فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم. نبی ایمان والیاں دی جان تو بھی زیادہ انہاں دے نزدیک ہے. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. اور نبی کی بیویاں یہ ایمان والوں کی مائیں ہیں. تیرا کی نام ہے ویسے اچھا جی. ایمان والیاں دیاں ماما نے، نبی دیاں بیویاں ایمان والیاں دیاں ماما نے. اور یہ انہاں دی یہ شان ہے. آپس کدے گیا جسے غلطی بڑا دسی. اللہ فرمایا وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّةً نُؤْتِي أَجْرًا عَظِيمًا. میرا اللہ فرماتا ہے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَتَعْمَلْ صَالِحًا. جس نبی دی بیوی نے تو اچھے عمل کیتے،
نوتی اجرہا مرتین، ان میں دورہ اجر دے، کانا ذالک علی اللہ یسیرا۔ بھائی بیلیوں ذرا غور کرو گلتے، میرا رب فرماندا ہے کہ تسی عمل ایک کرنا ہے تے اجر تو میں دورہ دینا ہے۔ تو سوال ہے بھائی سارے بندے کرن، کوئی دنیا دی عورت ہوئے وہ نماز ایک پڑھے تے ثواب ایک دے دیوے، تو نبی دیاں بیویاں دورے ثواب اللہ سنیا کیوں دینا ہے؟ اے رمز ہے، اے رتبہ ہے کہ ایتھے ایسی پڑھیے نا نماز اپنے گارا ایک نماز ہے، مسیطے پڑھو تے 27، تے جے مدینے شریف پڑھو تے 50,000، تے جے مکے پڑھو تے لاکھ۔ ایک تھاواں بدلن نال تے نسبتاں بدلن نال مقام بلند ہوندہ جاندہ ہے۔ اللہ فرماندا ہے جڑیاں عورتاں نے عام وہ عام عورتاں نے، لیکن جنہ عورتاں دی نسبت میرے نبی نال ہوئی ہے اس نسبت دی وجہ تو میں انہاں نوں ثواب دورہ دینا ہے۔ اصل وچ میں شوگر دا مریض ہاں، کچھ بڑھاپے دا بھی آثار ہوندے نے میرے تے، اس واسطے میں تھک جانا، اس تو اہتمام کرنا، ٹھیک ہے؟ پھر میں درد ہوندی ہے کمر وچ، تو اے جگہ رکھ لاواں پھر کٹ ہوندی پھر بھی ہے لیکن پھر کم ہوندی۔ اے تسی یہ نہ آکھیا بھائی ایڈے سکھاڑے ہوئے نے مگر سرانے درد نے، شیطان دا کی پتہ ہے بندے نے کیڑے پاسے لا چھڈے۔ ہاں جی شیطان وسوسہ ڈال دیندے نا، دعاں دا لگا پیر بڑے سکھاڑے نہیں مسیتے بھی کرسیاں تے بان تے ترے سرانے تو منے نہ تو بہندے ہی نو۔ وہ جناب ہے وجہ ہے، اگر کسی چیک کرنا ہوئے تو میں گڈی وچ بھی دھریا ہے، وہ سرانے دے پیچھے ڈھون لا کے میں گڈی وچ بھی والا تے اگے کوئی نہ رکھ دے تے ہن رکھنے آ بھی عمر نال فرق ہوندا جاندا جی۔ میرے اللہ نے ارشاد فرمایا اے نبی دی بیویو جے تساں نیکی ایک کیتی تے میں تانوں اجر دورہ دینا ہے، ایک نیکی دا اجر تے ایک نبی نال تہاڈی نسبت دا اجر ہے۔ اعلی حضرت عظیم البرکت امام اہل سنت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ جدو کوئی چیز تقسیم پہ کردے ہونا، کوئی چیز تقسیم پہ کردے ہونا تے جنہاں تقسیم پہ کرنا انہاں کو سید ہوئے ہاں تے اللہ حضرت دوجیاں نے ایک حصہ دیندے ہیں تے سیدان دورہ دیندے ہیں، سیدان و اللہ حضرت حصہ دورہ دیندے ہیں۔ ایک اس دا دوجے بھی نہیں تے تسی بھی ہو تے تانوں ایک حصہ تے دوجیاں دے نال برابر دی گیا تے دوجا تہاڈا جڑا حضور نال نسبت ہے اس وجہ تو تانوں دورہ دیتا ہے۔ سو یہ نسبتاں جتھے بھی ہون انہاں دا اپنا ایک اثر ہوندا ہے، لیکن نال اندے اوتے ایک اور بھی گل ہے، سیدان جے حصہ دورہ دیندا ہے نا تے نال ایتھے قرآن پاک وچ اور بھی ایک گل لکھی ہے۔ میرا اللہ فرماتا ہے وَمَن یَأْتِ مِنکُنَّ بِفَاحِشَةٍ مُبَیِّنَةٍ یُضَاعَفْ لَهَا الْعَذَابُ ضِعْفَیْنِ۔ اے نبی دی بیویو جس نے غلطی کی تھی تہاڈے چوں عذاب بھی دورہ دینا ہے، سزا بھی دوری ہے۔ کیوں؟ اس واسطے بجے جزا دوری ہے تے سوا عذاب بھی دورہ ہونا ہے۔ کیوں؟ تسی سید جو آؤ، دوجیاں غلطی کیتی تے تو صرف امتی آئے تے تسی امتی بھی آؤ تے حضور دی آل بھی آؤ، تساں دوری کیوں کیتی ہے غلطی؟ تواڈے اوتے دوری ذمہ داری ہے کہ تسی غلطیاں نہ کرو تے لین تے رہو، سیدھی لین تے رہو، سید ہو تسی۔ دوجے غلطی کرن تے انہاں نوں ایک غلطی ہے، تسی کرو تے تسی سید ہو، تہانوں ڈبل سزا ملنی ہے۔ سلام جو ڈبل کریں دے ہو تو مڑے دے بھی تو ڈبل ہی ہونا ہے۔ اور اے رسول اللہ سرکار دی ازواج نے
ایک بھی زوجہ دا بے ادب کدی اللہ اور اس دے رسول بارگاہ وچ مقبول نہیں ہو سکتا. حضور دی کسے بیوی دا بھی بالخصوص سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جو آدمی انہاں دے بارے بے ادبی دے الفاظ بولے اس بندے دے متعلق مولا علی سرکار دا فتویٰ کی. سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ فرماندے نے کہ حضور ایک مرتبہ نماز پہ پڑھ دیا تو نہ پیرائیں چ نالین شریف پائی آئی. نماز شروع کی تھی نالین دا پتہ ہے نا جتی ساڈی ہوندی ہے تے حضور پا لین تے نالین ہو جاندی ہے. نسبتاں نال بدل جاندا ہے نا مقام. ساڈے پیرائیں چ جتی ہوندی ہے تے جے چمڑا حضور دیاں قدماں نال لگ جائے تے مڑ جتی کوئی نہیں اونوں سدے اسی ادب تو نالین شریف سدنے آ. نالین تسی ویکھیا ہونا سنی بچے ایتھے سینے تے نالین لائی پھردے او تے میں بندیاں نہ کملیاں ہو جڑے سنی نالین نال اتنا پیار کردے نو مولا حسین نال کتنا پیار کردے ہون گے. ساڈے تو ود کے کہیں پیار کرنا ہے حضور دی آل نال. مولا علی فرماندے نے میں حضور نے نماز دے دوران نالین لا چھٹی. جدو نماز پڑھی گئی تو میں سوال کیتا یا رسول اللہ تساں قدماں وچ نالین پائی آئی تے پھر نماز دے دوران اتاری کیوں گے؟ حضور نے فرمایا کہ میری نالین نال جوں دا خون لگ گیا سی. اللہ وہی کیتی ہے کہ سونے اپنے پیراں وچ نالین لا چھڈو ایندے نال اینا کو خفیف جہا عیب لگ گیا. مولا علی عرض کردے نے یا رسول اللہ جس رب نو تہاڈی جُتی وچ عیب گوارا نہیں اس رب نو تہاڈی بیوی وچ عیب کیویں گوارا ہو سکدا ہے؟ رب دتیاں ہی او نے جڑیاں عیباں تو پاک کر چھڑیاں ہی آ. آپ کو سمجھ مسئلہ دی آ گئی؟ اے حضور دیاں بیویاں نے جنہاں نو اللہ فرمایا بھئی جڑے ایمان والے نو نہ دیاں ماواں لگدیاں. تو میرے رب نے اور کوئی رشتہ نہیں دیتا بہن دا نہیں دیتا. یہ نہیں آکھیا نبی دیاں بیویاں تہاڈیاں دیاں نے. یہ نہیں فرمایا نبی دیاں بیویاں تہاڈیاں صرف بہناں لگدیاں نے. نہیں فرمایا تہاڈیاں ماواں لگدیاں. کیونکہ سارے رشتیاں جو سب تو اعلیٰ درجے دا رشتہ ماں دا رشتہ ہوتا ہے. سب رشتیاں تو تے رشتہ ماں دا ہے. اس واسطے ملیو میرے اللہ نے دو جگہ تے اچھی بولن تو منع کیتا ہے. یہ سارے بیلی نوٹ کر لو. کڑیاں بھی سن دیاں پئیاں تے منڈے بھی سن دے پئے ہو. دو جگہ تے اللہ نے اچھی بولن تو منع کیتا ہے اور جڑا بولے او دے نال اللہ ناراض ہوندا ہے. ایک حضور دی بارگاہ وچ ایک اپنے باپ تے اپنی ماں دی بارگاہ وچ. بات ہی سمجھ آ گئی کہ کوئی نہ؟ آؤ میرے عزیزوں میں تے اللہ دا قرآن پڑھ دیواں. میرے اللہ فرماندے نے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. جڑا بندہ حضور دی بارگاہ وچ اچھی بولے او عقل والا نہیں ہوندا. جڑا نبی پاک دی بارگاہ وچ اچھی بولے او عقل والا. ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ. اللہ انہوں نے پسند کرتا ہے جڑا آواز نیویں رکھے. تے جدو اللہ فرماتا ہے نبی دی بارگاہ جاؤ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. نبی دی آواز تو اچھی آواز نہ کرے آجے اچھی نہ بولے آجے.
اللہ اکبر تے جدو اپنی ماں تے اپنے باپ کو آؤ اللہ دا قرآن گواہی دینا وَقُلْ لَهُمَا وَقُلْ لَهُمَا وَقُلْ لَهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا غور نہیں اللہ فرماتا ہے جدوں ماں باپ اگے بولے نا تے لہجہ ڈاڈا نہ کری وہ جیڑا رب ڈاڈا بولن نہیں دیندا او مارن دی اجازت دیندا بلا میرا اللہ فرماتا ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا لَهُمَا اس تو بار بار پڑھیا ہے میں صرف ماں نوں ابا بھی نہ لئی بس صرف ماں کے اچھی نہیں بولنا تھے ابے نہ جمیں دل لے کر لو نا باپ دا رتبہ ماں تو بھی بلاندے باپ دا رتبہ ماں تو بلاندے میں اکثر آندہ ہوں نا جیڑی گیو اتے لا دین دینے نا تیان دیئے شاءاللہ ٹھار جاما ان دا بڑا احترام کر دینا ماں بڑی کرما لی ہے جی کیوں لا کے دین دی میں کہے جڑی لا کے دین دیا ان دا احترام کرنا ہے جائیں لیا کے دیتا ہے کوئی ان دا بھی کار کوئی سمجھ آئی ہے کوئی نا وہ اس تا آیا روٹی دے اٹھتے درے ہی تے جائیں پیچھو لیا دیتی ان دا بھی احترام کر وہ نبا سدے نہیں توجہ ہوئی اس واسطے اللہ ایک بانڈی نہیں کی تھی فرمایا وَقُلْ لَهُمَا ماں نال بھی تے باپ نال بھی سخت لہجے چ بولنا ممنوع ہے ابا سدے نا ابا سدے تے کرنی جی ہے پر جی دے بھی انداز ہوندے نا ایک جی ابا سدے ہوئے فلانیا جی ابا جی ایک ہندہ جی اندوے سختی ہے جی پر جی وچ سختی ہے کہ اللہ فرماتا ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا سختی نہ کر آواز تے لہجہ نرم رکھ تیرا ابا ہے کہ سجنا بے ادبی کرنا کتھے ماں نو جھڑکنا کتھے باپ نو جھڑکنا کتھے ماں نو مارنا کتھے ایتھے تے جیوی ڈاڈھی کرن دی اجازت نہیں جیوی نرم کر بندیاں آج کل کی پتا ہوئے اگر گفتگو دی مماثلت کسے بندے نال ہوئے تے اے خدا اپنا مسئلہ ہے میں کسے خاص بندے واسطے تقریر کدی نہیں کی مسجد اچ بیٹھ گیا میں جرنل بات کرنا اونج کہیں لگتا ہے بیعت سیدھی سانہ آ گئی تو پھر وہ سیدھے ہو جان میرا تے نہیں نا گناہ میں کسے بندے واسطے تقریر نہیں کردا میں اللہ تے اللہ دے رسول دی راضی کرن واسطے تقریر بندیاں نال تے نہیں نا گل ساڈی اللہ تے اللہ دے رسول اگے پیش ہونے میرے بیٹے میرے عزیز ماں تے باپ پالیا پوسیا پڑھایا ساڈے چھور نو انج ہو جائے کچھ دیاں دعاواں منگا منگا پڑھیں دیاں نے مڑ پال دیاں نے مڑ انہاں دیاں فیساں دے دیاں نے مڑ نوکری لواندیاں نے نوکری لگ گئی پھر وہ ڈھوڑ ڈھوڑ کے نو لیاندیاں نے نو گھر آ جاندی ہے تو وہ اوندیاں پہلا مطالبہ ہی چھوڑ کے دردی ہے با اماں تے ابا پرانے نے انہاں سائیڈ تے کر ساڈی جوارش ہے نویں ہے بیڈ بھی نواں ہے بیڈ دی چادر بھی نویں ہے رشتہ بھی نویں ہے تے امی ابا پرانے نے انہاں پرا سائیڈ تے کر اس لئے چھوڑ اماں تے ابے ناندا ہے اماں ابا ہن تہاڈا میرا گزارا نہیں ہوندا تو انشاءاللہ ابے تے اماں دے واندن پترا جے تیرا گھر وسدا ہے نا ساڈے بنے ہویا تے سن مڑ بھی اعتراض کوئی نہیں تو گھر وسا پیار رہندا نہ ہی این پیار سدے نہیں اونج اینا ہے ماں تے باپ جدو جمعہ چھوڑ ودو تو لے کے بیاہ ہوندیاں تائیں
مہربان رہے نے بڑھی عمرے پتراں نو لوڑ آئی پتراں دی لوڑ آئی بڑھے باپ نو تے ماں نو بھئی ہن میری خدمت کر دے ہن پتر بی بی کول بیٹھا ہے عزیزاں نبی وقار شاید کدے کلیاں بہ کے ماں تے باپ دے دل وچ خیال آندا ہوئے ہن پتر شہر جاندے نا نوکری والا چھوڑ جو اتو فروٹ شروٹ لیا تے مڑبا اودے کوٹھڑی پرانی وچ ہوندا ہے تے نویں بیڈ روم وچ بی بی ہوندی ہے او مڑوا سامان چھاپر شوپر لے کے جی لیا گا کولوں لگدا ہونا ہے ابا ویندا تے ہونا ہے تے اماں بھی ویندی تے ہونی ہے میں اینو اساں پالیا بس سن پچھلی عمراں سکھ دے سی جلے سکھ لین دی واری آئی ہے اسلے ہن ہور پہ لیندے حضور میاں صاحب بولے تے آپ فرماندے ہیں اس باغ دے راکھی کردیا تے میں ساری عمر گزاری جس ویلے پھل پکن تے آیا تے لے گئے اور وپاری بتی سال ایک بوٹے بندہ پانی دیندہ رہے تھے جلے پھڑ لگے اس لئے نو آگے آکھے بڑھڑی پرا ہو جائے سارا میرا ہے اے بوٹے ہی میرا ہے تو پرا ہو جا تو انج بڑھڑی پرا ہو تو جانا ہے بروس آکھنا ہے جیس ویلے پھل پکن تے آیا لے گئے اور وپاری سجنا چلو جو بیویاں ڈاڑیاں بھی ہوئے تھے کسے ویلے آنکھ بچا کے اپنی ماں دی بھی خدمت کر چھڑیا کرو کسے ویلے ابے دی بھی خدمت کر چھڑیا کرو جنت ماں باپ کو ہی ڈھینی ہے بیوی کو جنت کوئی نہ ڈھینی وہ راضی ہوئے تھے تو بھی تائم کام بڑھنا ہے کدی بھی اپنے ماں باپ دی بے ادبی تو گستاخی نہ کریا ہے ماما بڑیاں کرم والیاں ہوندیاں ہیں آج کل بندیاں پتا کوئی آندن علم بڑا ہو گیا وہ میں گئے علم کیسے ایدہ نہ آیا تو ان کی لگتا ہے علم کیسے ایدہ نہ آیا علم ہوندہ تے اپنے والدین دے با ادب ہوندے علم ہوندہ تے اپنے باپ اگے اچھی نہ بول دے شریعت تے اجازت نہیں دین دی ابا گال پیا کرتا ہوئے تے منڈا بولے شریعت دا حکم ہے کہ اگر باپ گال پیا کرتا ہوئے نا وہ پامے بڑھڑا ہو گیا ہوئے ان دی گال ٹوکنا شریعت اچھ منع ہے بیٹے نے اچھ ماما نو نہ کوئی کڑیاں سمجھ دیا نہیں تے نہ کوئی چھوڑ سمجھ دے جانے من کیا آلے کدھا وقت پایا تھے نوبے بہ جا پترا توجہ ہوئی حضرات اوہ مسئلہ سمجھوئے پتروں مسئلہ سمجھوئے جو فقیر بندہ تو اٹھے کے مسئلہ کر رہا ہے بیان کر رہا ہے اس نو سمجھ لو حدیث مبارکہ دے اندر آؤں ہے کہ بندے دیاں نیکیاں رکھینیاں نے نیکیاں آلے پاسے ترکڑی گناہ رکھینے دوجے پاسے یہ میزان پورا ہو جانا ہے تو فرشتیاں ایک پرچی گناہ آل رکھنی ہے جڑی ساریاں نیکیاں تو کلی باری ہو جائے اس بندے پوچھنا ہے بھئی میں اندر سے آ جائے بھئی یہ کیڑی میرے ایڈا گناہ ہے جڑا میری ساریاں نیکیاں کھا گیا ہے تو فرشتیاں آکھنا ہے پرچی کھولنی ہے تو لکھیا ہونا ہے کہ اس نے ایک مرتبہ اپنی ماں نو چڑکی دیتی ہے یہ وہ گناہ ہے ماں نو دیتی ہوئی ایک چڑکی تیریاں ساریاں نیکیاں برباد کر دے وے یہ جیوں دیاں جے تے ہن معافی مانگ لو تے ماما ہوندیاں ایڈیاں کرم والیاں نے معاف کر چھڑ دیا تے جے فوت ہو گئی ہیں تے قبر تے لگے جاؤ اتھے کھلو کے بھی منگے ہوئے تے امید ہے دے چھڑنی اتھے کھلو کے بھی منگے ہوئے تو اندگی ایڈیاں کرمالیاں ماما تو نہ مڑ بھی آکھنا چل پتر تے آ گیا جا پترہ تیرے تے راضی ہو گئے
عزیزاں نے دی وقار ماں دا پیار بڑا عجیب ہوندا ہے ماں دی محبت بڑی کرما والی چیز ہوندی ہے حضور میاں صاحب فرماندے نے ماواں دے دل نرم گلابوں تے کدی نہ سہنے جدائی پتراں دا ہر عیب چھپاون تے کدی نہ کرن برائی ایدی گواہی دیو ماواں نے سارے عیباں دا پتہ ہوئے تاں وی پتراں دے عیب چھپاندیاں نہ میرا پتر انج دا نہیں ماواں کدی اپنے پتراں مجرم نہیں آندی وہ عیب چھپیندیاں ہی رہندیاں میرا نہیں پتر انج دا ابے نے آندیاں رہندیاں بچھور انج دا نہیں تو ایویں پیا دڑکنا انج غصے ہوندا پیا ہاں ہاں عزیزان محترم و گرامی قدر حضرات یہ دے وچ ایک فرق ہے وہ میں عرض کر دینا بعد اوقات غلطی کریے نا تے ماں عیب لکا لے ابا جھڑکدا ہے غصے ہوندا ہے اسی سمجھ رہے ہاں ماں چنگی ہے ابا ڈاٹا ہے پتر اصل نے کی تے ابا ہی پیا کردا ہے جیڑا تینوں برائیاں تو بچانا چاہتا ہے ماں دا پیار آ اس اپنا پیار ظاہر کر چھڑیا ہے میرا پیار ہے جھڑکن نہیں دیندا پیار ماں نالوں بھی ود کے ابے نہ پر اس دل تے پتھر رکھ کے بھی تینوں جھڑکیا ہے اندروں محبت پیا کرتا ہے تے اتوں جھڑکدا پیا ہے تاکہ میرے بچے نو زمانے دی بری ہوا خراب نہ کر دے یہ ماں باپ دا پیار ہی ہے جیڑا سن کامیابیاں دیاں منزلاں تے لے جاندا جے او بچپن وچ ساڈے نال پیار نہ کر دے تے لوگ آوارہ ہو جان بچے اے ماں باپ دی سختی ہے جیڑی سن لین دے اوتے رکھ دی بے راہ روی تو بچیندی ہے بریاں مجلساں تو بچیندی ہے جس ویلے اسی بے شعور ہونے ہیں تھوڑے عقل والے ہونے ہیں اس لئے ماں باپ دی عقل دی رہنمائی ہی ساڈی حفاظت کر دی ہے حتیٰ کہ اسی با شعور ہو جاتے ہیں حتیٰ بالغ اشدہ ہاں یہاں تک کہ ہم طاقتور ہو گئے اے ماں باپ دی محبت پیاری ہے کہ انہوں نے اپنی محبت دی دھوپ دے چھائیں سانو پال پوس کے اس تھان تے لے آندا ہے اج اسی زمانے چ کامیاب ہو گئے ہیں ہر کامیاب بندے دے پیچھے دی ماں تے دے باپ دا ہاتھ ہوندا ہے اے کدی بھی نہ سمجھنا کہ ساڈے چ قابلیت بڑی ہے بڑے بڑے قابل رڑ جاندے جے جنہ دیاں ماواں ناراض ہو جان جنہ دے باپ دیاں شفقتاں تے تھاپڑے کانڈ تے نہ ہون بڑے بڑے قابل رڑ جاندے تے وہ بڑے بڑے نکمے تر جاندے جنہ ماں پیچھو دعا تے باپ پیچھو تھاپڑا دے کے گلدا ہے وہ کمڑے بھی تر جاندے اس واسطے جدوں تسی بڑے ہو جاؤ اور ماں باپ بوڑھے ہو جان اللہ فرماتا ہے واخفض لهما جناح الذل من الرحمہ اپنے پر بچھا کھول تے جویں چوزیاں نو مرغی اپنے پرائے چ لے لیندی ہے تو بھی اپنے بوڑھے ماں باپ نو اپنے مضبوط بازواں دی چھاں وچ رکھیا کر وقل رب ارحمهما كما ربياني صغيرا یا اللہ اور آنکھ یا اللہ انہاں تے انج شفقت کر جویں نکیاں ہوندیاں اے میرے تے کر دے میں ایک جگہ تے گل پڑھی ہے تواڈے نال شیئر کر رہا پہلے سنی سی ہن پڑھی مطالعے دے دوران ایک مرتبہ نظر تو گزر گئی ایک بندے نے اپنی امی نو 7 باری حج کروائی موڈیاں تے چاک اگر کسی بندے حج کیتی ہوئے تو انہوں پتہ ہوندا ہے کہ حج کتنی مشکل عمل ہے میرے نبی پاک نے ارشاد فرمایا من حج جس نے حج کیا ولم يرفث ولم يفسق رجع کا یوم ولدت امه اور اس نے حج صحیح کیتا او دے لا رفث ولا فسوق ولا جدال فی الحج کوئی جھگڑا نہ کیتا کوئی برائی نہ کیتی صحیح سونا حج کر کے آیا
راجا کا یومن ولدت امہ، وہ واپس پلٹے تے انج ہوندا جویں اودی ماں نے انہاں اج جمیا ہے، انج ستھرا ہو جاندا ہے۔ تو ایڈی وڈا یہ ٹائٹل تے اعزاز ایویں نہیں دیندا، بڑی لمبی ٹریننگ ہے بھائیا، حج تاں حج ہوندی ہے۔ اس بندے موڈیاں تے مان رکھ کے ماں معذور آئی 7 حج کرائے۔ لکھیا ہے کہ جدو انہیں 7 حج کرایا تے راتی لمحہ پیا بستر دے اتے سو کے اس نے سوچیا میں حق دے نہیں چھڑیا ماں دا، اوکھا تے ڈھیر ہویا مرتاں آکھیا نا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے، میں 7 واری ماں نو حج کروایا 7 سال اے سوچدا سوچدا سو گیا، خواب آیا، خواب آیا اور خواب کی نظر آیا، وہ اپنی ماں نو 7 حجاں کران والے یاد رکھ کہ سردیاں دی رات آئی، تیرا بچپنا تو بستر گلا کر دیتا، تیری ماں کو اور بستر کوئی نہ، تیری ماں آپ گلی جگہ تے ہو گئی، تینو ماں نے اپنے سینے تے سلا کے ساری رات اپنے وجود دی گرمی دیتی آئی۔ 7 حجاں کران والیا اجے تے اس ایک رات دا بھی حق نہیں دے سکیا، اجے تے تو اس ایک رات دا حق نہیں دیتا تو ساری زندگی دا حق کیویں دین لگا ہے۔ اللہ قرآن وچ فرما دے ولدته امه حملته امه وهنا على وهن، تیری ماں نے جدو تینوں اپنے پیٹ وچ اٹھایا ہے تو ان کمزوری دے اوتے کمزوری ہوندی، وهنا على وهن یعنی پہلا مہینہ جدو بچہ ہوندا ہے نا ماں دے وجود وچ تے او دے خون وچوں غذا لینا شروع کردا ہے تے ماں کمزور ہو جاندی، علا وہن اگلا مہینہ ہوندا ہے تے او کمزوری ودی جاندی، علا وہن جویں جویں وقت گزردا جاندا ہے ماں کمزور ہوندی جاندی ہے تے پتر طاقتور ہوندا جاندا ہے وجود وچ۔ پھر میرا اللہ فرماندا ہے وضعته کرہا، پھر تیری ماں نے زندگی اور موت دی کشمکش دے اندر مبتلا ہو کے تینوں جنم دیتا ہے، پھر تینوں اپنی گود وچ بٹھایا ہے، وَحَمَلُهُ وَفِصَالُهُ 30 شہرا، پھر تیری ماں نے 3 مہینے پورے تیری ڈیوٹی دیتی ہے، وَحَمَلُهُ وَفِصَالُهُ 30 شہرا، قرآن کریم میں میرا رب فرماندا ہے 3 مہینے تیری ماں نے تیری ڈیوٹی دیتی ہے، حتی بالغ اشدہ، پھر وقت آیا کہ تیریاں ہڈیاں جم گئیاں، اپنی اپنی جگہ تے جوڑ بیٹھ گیا اور تو مضبوط ہو گیا۔ 3 مہینے بعد بندہ جوڑ مضبوط کر جاتا ہے، حتیٰ کہ تو طاقتور ہو گیا۔ قربان جاواں، پھر جدو اس حالت بچہ جوان ہو کے اپنی ماں نو جھڑکدا ہے نا تو میرا رب ناراض ہوتا ہے، بھلیا تینوں خبر نہیں ماں دا رتبہ کی ہے؟ میرے پاک نبی رحمت کائنات سرور کائنات فرماندے ہیں اگر میں محمد نماز پہ پڑھتا، حضور فرماندے ہیں میں محمد نماز پڑھ رہا ہوں اور میری والدہ میں نو آواز دے وے تو میں نماز چھوڑ کے اپنی ماں دی خدمت حاضر ہو جاؤں۔ سجنا وہ کڈے خوش نصیب نے جڑے گھر جاندے تے ماما دا چہرہ وے، میں انہاں دے مقدراں تو قربان ہوں جنہاں نو اپنی ماں دا چہرہ ویکھنا نصیب ہوندا ہے، انہاں نوں پتہ ہے جنہاں نہیں دسدا۔ تائیں تے میرے نبی نے فرمایا جڑا ماں دا چہرہ ویکھے اللہ انہوں حج دا ثواب دیندا ہے۔ مشکات وچ حدیث ہے جڑا ماں دا چہرہ ویکھے اللہ انہوں حج دا ثواب دیندا ہے۔ اے میرے معزز حضرات، میرے ساتھیوں، جدو جاؤ نا
رات نو ماں ستی پی ہو گئی، ستی پی ماں دے پیر دبایا، بڑھا باپ ستا پیا ہوئے تے اپنے باپ دے پیر دبایا کرو، یہی چنگیاں پتران دا حق بندا ہے۔ اسی دوستاں کو کتنا کتنا وقت گزار دینے ہیں، پارٹیاں ایچ، گپاں ایچ، اسی کتنا کتنا وقت گزار دینے ہیں اپنے احباب کو، ساتھیاں کو، بیلیاں کو، اسی دوستان کی نہیں کھلا دیندے۔ اوے کدی اپنی ماں دی خدمت وچ بھی کچھ کھانا پیش کیتا کرو، کدی اپنے بڑھڑے باپ تو بھی پوچھ لیا کرو، ابا میں شہر چلنا، کوئی چیز چاہی دی ہوئے تے دس دیو۔ ایک بندہ آیا حضور دی خدمت وچ تے عرض کردہ یا رسول اللہ میرا باپ میرے مال ہی لے کے خرچ بڑا کرتا ہے، اسی منے منے ہو گئے ہیں تو میرا ابا میرے مال ہی خرچ کرتا ہے۔ میرے نبی پاک نے ایک صحابی نے فرمایا جاؤ اس بوڑھے نے بلا کے لیا، وہ چلے گئے۔ اے صحابی تم حضور بلا رہے، انہوں نے فرمایا کیوں بلا رہے؟ آکھیا کسے نے تیرے بیٹے نے شکایت کی تھی کہ تو دے مال ہی خرچ کرنا ہے۔ شاعر آدمی سن اپنے خیالات نو شیر دی صورت وچ ڈھال دیا ہے، بھئی جا کے حضور اگے شیر پڑھنے۔ جدو حضور دی بارگاہ وچ حاضر ہوئے تے حضور نے فرمایا گل تیرے کول پیچھے سنا گے، پہلے جڑے راہ وچ شیر جوڑدا ہیں وہ سنا۔ انہاں نے کیتی یا رسول اللہ اجے تے میرے ہاں کنا بھی نہیں سنے تے تواڈے تک پہنچ گئے؟ فرمایا میرے تک پہنچ گئے۔ پھر جڑے انہاں عربی شعر پڑھے انہاں دا مفہوم کیے، یا رسول اللہ یہ جڑا تواڈے کول شکایت لے کے آیا ہے نا، ان دے تے میرے پیار دا تعلق ادو دا جدو دا پہلے دن پیدا ہویا ہے۔ سنیا ہے رات نو روے آتے مینوں نیندر نہیں ہوندی، یہ ابا کہہ رہے اور ہر باپ دی یہی حالت ہے۔ سنیا ہے رات نو روے آتے مینوں نیندر نہیں ہوندی، اے نہ کھاوے آتے سان بھوک نہیں لگدی، اے کھاندا سی تے اسی کھاندے ساں، اے سوندا سی تے اسی سوندے ساں۔ سونیا اے خوش ہوندا سی تے اسی خوش ہوندے آئے، اے روے آتے اسی غمگین ہو جاندے آئے۔ میں اپنی زندگی ساری جمع پونجی دے حوالے کر دیتی ہے، اپنی جوانی دا پانی ان لایا ہے تے اے تناور درخت بن گیا ہے، میں کمزور ہو گیا۔ سونیا آج مینوں آندا ہے کہ تو میرے مال ہی خرچ کرنا ہے۔ جدو ایک گل کر کے بابے جی انہاں نظر اٹھائی نا صحابی پاک حضور دے چہرے تے گئی تے حضور دی داڑھی مبارک اتھرواں نال تر ہو گئی سی۔ میرے نبی پاک نے اس پتر نو مخاطب کر کے فرمایا انتا و مالوکا لابیکا، تو بھی تے تیرا مال بھی سب کچھ تیرے باپ دا ہے۔ ابے اگے بولی دا نہیں ہوندا کہ ابا کیوں لے رہے ہیں تے انج کیوں کر رہے ہیں۔ اپنے والد اگے اوف نہ کر، جی میں باپ اندے ہی اونج کر، ماں دی تابعداری کر میرا سجن۔ ساڈی تعلیم کس کام جیسی انہوں نے ادب کرنا ہی نہیں کر سکھ سکے اپنے والدین دا۔ سلطان العارفین سلطان بہو رحمت اللہ علیہ آپ فرماندے نے علم پڑھیا پر ادب نہیں سکھیا، تے کی لینا علم نو پڑھ کے چلکتے پر کچھ نہیں کھٹیا، تے کی لینا چلیا وچ وڑ کے او جاگ بنا تد جمدے نہیں باؤ، بھاویں لال ہون کڑے کڑ کے
ساتھیو بندہ فقیر آپ دی خدمت وچ عرض کرتا ہے کہ اپنے والدین دا احترام رکھیا کرو، نال یہ عرض کرتا ہے کہ وڈا بھرا باپ دے درجے تے ہوندا ہے، سسر دا ادب کریا کرو اوندا بھی باپ دے برابر درجہ ہے، استاد دا ادب کریا کرو کہ اوندا بھی باپ دے برابر درجہ ہے، مرشد بھی روحانی استاد ہوندا ہے وہ بھی باپ دے درجے تے ہوندا ہے۔ سو جڑے لائق ادب رشتے نے انہاں دا ادب کریا کرو، جڑے لائق محبت رشتے نے انہاں محبت دیا کرو۔ یاد رکھو اسلام کیے، اسلام کیے ایک آیت وچ اسلام دا خلاصہ بیان ہویا ہے، ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى، اللہ امر کردا ہے عدل دا اور بھلائی دا اور رشتہ دارانو دین دا، ترائے حکم عدل کرو، احسان کرو، بھلائی کرو اور رشتہ دارانو دیو، رشتہ دارانال رشتے جوڑو، توڑو نہیں۔ جیڑا بندہ جیڑے بندے نہ گل کرو وہ آندا ہے بھائی جی وہ ہیں تے ساڈے رشتہ دار پر ساڈی انہاں دی بول چال کوئی نہیں، بہت غلط اور ناپسندیدہ عمل ہے شرع شریف۔ شریعت اس عمل نو منع کر دیے کہ جی ہیں تے ساڈے رشتہ دار تو جیسی بول دے نہیں، نعوذ باللہ من ذالک، غلط، شریعت اس نو منع کرنا۔ شریعت آندی ہے جویں دے بھی رشتہ دار نہیں انہاں نال صلہ رحمی کر، جوڑ، توڑ نہ جوڑ، انہاں دی غلطیاں تے انہاں نوں معاف کر تے اپنے رشتہ داراں نال سلوک کر۔ میرے نبی پاک فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کرے یعنی رشتہ داراں نال رشتے جوڑ کے رکھے، اللہ او دی عمر وچ برکت کر۔ وما علینا الا البلاغ۔